مشترکہ مفادات کونسل دی تشکیل نو پہلی مرتبہ وزیر خزانہ دی جگہ وزیر خارجہ کونسل شامل. وزیر اعظم شہباز شریف دی منظوری تو بعد مشترکہ مفادات کونسل دی تشکیل نو دا نوٹیفیکیشن جاری کر دیتا گیا. 8 رکنی مشترکہ مفادات کونسل دے چیئرمین وزیر اعظم شہباز شریف ہون گے جبکہ 4 صوبہ دے وزرائے اعلیٰ بطور ممبران کونسل شامل ہون گے. اس کے علاوہ مشترکہ مفادات کونسل پہلی مرتبہ وزیر خزانہ دی جگہ وزیر خارجہ نو شامل کیتا گیا ہے. وزیر خزانہ مشترکہ مفادات کونسل دے پرماننٹ ممبر ہون دے نے لیکن وزیر اعظم شہباز شریف نے سابق وزیر خزانہ اسحاق ڈار دے تجربے تے صوبہ نال معاملات طے کرن دی صلاحیتوں دیکھتے ہوئے انہاں نوں مشترکہ مفادات کونسل شامل کیتا ہے. وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب پہلی مرتبہ کابینہ دا حصہ بنے نے اس لیے انہاں دی جگہ تجربہ کار اسحاق ڈار نوں کونسل وچ رکھا گیا ہے. نوٹیفیکیشن دے مطابق مشترکہ مفادات کونسل وچ وزیر دفاع خواجہ آصف تے کے پی تو وزیر سفران امیر مقام بھی شامل نے. نوٹیفیکیشن دے مطابق مشترکہ مفادات کونسل 21 مارچ 2014 نوں وجود وچ آئی. IMF دے وڈے پروگرام وچ جا رہے ہیں تے رواں مالی سالی معاہدے دے خواہش منداں. وزیر خزانہ پاکستان اسٹاک ایکسچینج دی تقریب نال خطاب کرتے ہوئے وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب دا کہنا سی کہ 14 تے 15 اپریل نوں ورلڈ بینک IMF اجلاس وچ جاواں گے تے نئے پروگرام دے خدوخال تے گل کراں گے. تفصیلی مذاکرات پاکستان آ کے کراں گے. اسی جانتے ہیں کہ تے کیوں کرنا ہے تے ہن توجہ کیویں مرکوز کرنی ہے. انہوں نے کہا ہے کہ IMF دے نال مائکرو اکنامک استحکام جاری رکھاں گے. IMF دے وڈے پروگرام وچ شامل ہو رہے ہیں. اس حوالے تو IMF حکام تو جلد واشنگٹن وچ ملاقات ہوئے گی. IMF پروگرام دے حجم تے گل نہیں ہوئی لیکن خواہش ہے کہ رواں مالی سال اختتام تک نئے پروگرام تے سٹاف لیول معاہدہ ہو جائے. پنجاب وچ نواز شریف کسان کارڈ دی منظوری. چین دے تعاون تو ریسرچ سینٹر بنان دا فیصلہ. لاہور وچ مریم نواز دی زیر صدارت ضلعی اصلاحات تے منعقد اجلاس وچ پنجاب سٹیٹ کارپوریشن پنجاب ایگری ریسرچ بورڈ دی تشکیل نو دا جائزہ لتا گیا تے چین دے تعاون تو زرعی یونیورسٹی فیصلہ آباد دی 2 ارب تو ریسرچ سینٹر بنان دا فیصلہ کیتا گیا. دوران اجلاس ایگریکلچر ڈپارٹمنٹ نو ہر فصل دی پیداوار تے ڈیمانڈ دا مکمل ڈیٹا مرتب کرن دی ہدایت دتی گئی تے کاٹن گندم چاول دی فصل تے ریسرچ تے ڈیولپمنٹ لئی سینٹر آف ایکسیلنس بنان دی منظوری بھی دتی گئی. اجلاس وچ زرعی زمین دی رہائشی مقاصد دے استعمال تو روکن لئی قانون دی تجویز دا جائزہ لتا گیا تے ایگریکلچرل ایکسٹینشن ونگ نو جدید ٹیکنالوجی تو آراستہ کرن تے ایگریکلچر ایکسٹینشن ونگ تو 500 ایگریکلچر گریجویٹس دی بھرتی کرن تے اتفاق کیتا گیا. اجلاس کے دوران وزیر اعلیٰ پنجاب نو دتی گئی بریفنگ وچ دسیا گیا ہے کہ کسانوں نو 2 سال تو 7 ارب روپے دی لاگت تو 24,800 جدید ترین زرعی آلات دتے جائیں گے. اللہ نو حاضر ناظر جان کے کہنا وا کہ کسی دن نا انصافی نہیں کی. چیف جسٹس پشاور ہائی کورٹ. چیف جسٹس پشاور ہائی کورٹ جسٹس محمد ابراہیم دے کمرہ عدالت وچ ختم القرآن دی تقریب ہوئی جدے وچ ملک وچ امن و خوشحالی لئی خصوصی دعائی منگی گئی. ختم القرآن دی تقریب نال خطاب چیف جسٹس پشاور ہائی کورٹ نے کہا ہے کہ اللہ تعالیٰ میرے ملک نو امن دا گہوارہ بنا دے. اللہ تعالیٰ ساڈے ملک وچ رحم کرے تے حالات بہتر کرے. اللہ تعالیٰ تو دعا ہے کہ ساڈے ملک وچ انصاف دا بول بالا ہوئے. جسٹس ابراہیم نے کہا ہے کہ کچھ عرصے تو ہزار ایسی درخواستاں سنیاں جو دوسرے صوبہ تو آئیاں. اللہ نو حاضر ناظر جان کے کہنا وا کہ کسی دن نا انصافی نہیں کی. قانون دے مطابق اسی درخواست گزار نو سنا جتنے سائلین آئے ذمہ داری لینا وا کہ میں انہاں نو انصاف دیتا ہے.